نی گھنڈ لے گئے کلیاں دے حاجی آؤنے، آؤنے میرے دل جانی، میں راہ ویکھاں گلیاں دے۔ میں شہباز احمد مغل، میری طرفوں ساریاں نوں السلام علیکم، ست سری اکال تے نمشکار۔ ایہہ میرے والد صاحب جنہاں the interview کر رہے ساں، ایہناں کولوں پچھنے آں، ایہہ کلام کیہڑے بزرگاں دا سی؟ ایہہ کلام کیہڑے بزرگاں دا سی تسی جیہڑا سنا رہے سو؟ مولوی غلام رسول۔ مولوی غلام رسول تے دو تن ہوئے نیں۔ نہیں، اوہ تلونڈی دے مشہور سی۔ مولوی غلام رسول عالم پور والے؟ ہاں، عالم پور کوٹلہ۔ اچھا، کوئی ہور گل ایہناں دی سناؤ گے؟ ہور اک ایہناں تفسیر لکھی یوسف علیہ السلام، جی۔ اک جنگ حامد لکھیا سی۔ جی، جی۔ ایویں اوہ نا ایہہ دھواں پاؤندے ہوندے سی تے لوکاں نے کہنا مولوی جیہڑا نا ایویں ای اوت کتوت لکھ کے تے لوکاں نوں ایہہ خراب کرن ڈیا ہے۔ اوہناں نے کہیا، "اچھا، کل آئیں یار، توں اگ دھرن تے فیر تینوں پتہ لگے گا۔" اوہ اندر نا اوہنے دھواں لایا سی، اوہ جیہڑے اندر گیا تے جنگ لگی تے ڈردا چیکاں ماردا نکلیا باہر، کہندا، "آ گیا۔" ہیں؟ اچھا، ایہہ صوفی بزرگ مولوی غلام رسول عالم پوری؟ عالم پوری۔ جی، جی، جی۔ ایہہ ایہنے اوہ کتاب دو لکھیاں، اک یوسف علیہ السلام، جی۔ اک جنگ حامد تے اک ہے چٹھی۔ جی۔ چٹھی لکھی سی اپنے دوست نوں۔ اچھا، اس توں علاوہ تہانوں کوئی گل یاد ہوئے اپنے وطن دی، کوئی خاص چیز؟ اچھا، تہاڈے پنڈ دے لمبڑدار دا کی ناں سی؟ محمد، اپنا، محمد خان۔ محمد خان۔ کون سی؟ پٹھان سی، راجپوت سی؟ راجپوت۔ راجپوت سی۔ اچھا، کوئی گانا سناؤ سانوں فلمی، اپنے وقت دا کوئی پرانا۔ چلی پیار دی ہوا مستانی، ہوا مستانی، تے گھنڈ لے گئے کلیاں دے۔ نی حاجی آؤنے، نی حاجی آؤنے میرے دل جانی، میرے دل جانی، میں راہ ویکھاں گلیاں دے۔ چوری چوری دل اج میرا وچ اکھیاں دے رڑکے۔ چھم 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 ویکھو سہی او مینہ خوشیاں دا وسے، میں راہ ویکھاں گلیاں دے، نی گھنڈ لے گئے کلیاں دے حاجی آؤنے، آؤنے میرے دل جانی، میں راہ ویکھاں گلیاں دے۔ دیکھو نی اج آپے میرے بھاگ جاگ پئے ستے۔ اڈدا اڈدا بھورا آیا آ کلی دے اتے، میں راہ ویکھاں گلیاں دے، نی گھنڈ لے گئے کلیاں دے حاجی آؤنے، حاجی آؤنے میرے دل جانی، میرے دل جانی، میں راہ ویکھاں گلیاں دے۔ چلی پیار دی، چلی پیار دی ہوا مستانی، ہوا مستانی، کہ گھنڈ لے گئے کلیاں دے۔ چک چک اڈیاں جھاتی ماراں، کدی ماہی گھر آوے، میں راہ ویکھاں گلیاں دے، نی گھنڈ لے گئے کلیاں دے حاجی آؤنے، آؤنے میرے دل جانی، میں راہ ویکھاں گلیاں دے۔ بہت زبردست جی۔